بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما يا رب زدني علما يا رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا
وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ وقال الله تعالى وتبارك في القرآن المجيد في مقام آخر وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ قال النبي صلى الله عليه وسلم لا تكرهوا البنات فإنهن الموسنات العاليات صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاہدین والشاکرین۔ یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ میٹھی میٹھی پیاری پیاری سی کہانیاں ہیں، میٹھی میٹھی پیاری پیاری سی کہانیاں ہیں، بیٹیاں تو سچے رب کی مہربانیاں ہیں، بیٹیاں سب کے مقدر میں کہاں ہوتی ہیں، بیٹیاں سب کے مقدر میں کہاں ہوتی ہیں، گھر جو خدا کو آئے پسند بیٹیاں وہاں ہوتی ہیں، رحمت کا دروازہ ہوتی ہیں، بخشش کا ذریعہ ہوتی ہیں، جہنم سے آزادی کا ذریعہ ہوتی ہیں، بیٹیاں تو سچے رب کی مہربانیاں ہوتی ہیں۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمجیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑا درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد رب العالمین دے قرآن دے اندروں دو مختلف آیات تو دو مختلف مقامات تو دو مختلف آیات تلاوت کیتیاں نے۔ اشعار تو آج دے موجودہ عنوان سمجھ لگ گیا ہوئے گا کہ آج دے خطبہ جمعہ دے اندر انشاءاللہ بیٹی باعث رحمت ہے، عظمت والی ہے، اس سے متعلق رب العالمین دے قرآن دے اندروں اور محمد عربی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دے اندروں ذکر کرانگا۔ دعا ہے
اللہ رب العالمین مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمان، اور جو کچھ سنیے سنائیے میرے سمیت سانو سب نو سن سنا کے اس دے عمل کرن دی توفیق عطا فرمان۔ حضرات عزیز وقار، بیٹیاں میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ پاک نے میرے محبوب پیغمبر نو 4 بیٹیاں عطا فرمائیاں۔ حضرت موسیٰ علیہ السلام نو اللہ پاک نے بیٹیاں ہی بیٹیاں عطا فرمائیاں۔ بیٹیاں دی عظمت تو قبل انسان دی تخلیق دے حوالے دے نال اللہ رب العالمین نے سورۃ الشورى دے اندر بڑے ہی احسن انداز دے نال انسان دی تخلیق دا تذکرہ فرمایا۔ اللہ رب العالمین اعلان فرما دے نے، اللہ خالق کائنات اعلان فرما دے نے، للہ ملک السماوات والارض یہب لمن یشاء اناسا۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، للہ ملک السماوات والارض، اللہ پاک فرماندے نے زمین تے آسمان دی بادشاہت میرے کولے، یخلق ما یشاء، اللہ پاک فرماندے نے جس طرح چاہواں میں اس کائنات نو پیدا فرماواں۔ اللہ پاک فرماندے نے کن کہہ کے تے پوری کائنات نو پیدا فرما دیا، اپنے ہاتھ دے نال انسان دی تخلیق نو پیدا فرماوا۔ جس وقت اللہ پاک نے انسان نو پیدا فرمایا، اللہ پاک نے خلق اللہ بیدہ، اللہ پاک نے اپنے ہاتھ دے نال انسان دی تخلیق پیدا فرمائی۔ اللہ پاک نو انسان اتنا پسند ہے، جس وقت اللہ پاک نے انسان نو پیدا فرمایا، اللہ پاک نے سارے کائنات دے فرشتیاں نو اکٹھا فرما لیا۔ اللہ پاک فرماندے نے کائنات دے فرشتیوں، کائنات دے اندر میں انسان نو پیدا کرنا چاہنا، انسان دی تخلیق کرنا چاہنا، اپنے خلیفہ انسان نو کائنات دے اندر پیدا کرنا چاہنا۔ تاڑا کی ارادہ ہے، تاڑا اس بارے دے اندر کی خیال ہے؟ تے فرشتیاں نے اللہ پاک نو سب تو پہلے نمبر تے جس بات دا اعلان فرمایا، فرشتے فرماندے نے اللہ تو سانو پیدا فرمایا، اسی تیری حمد نو بیان کرنے آ، اللہ تو سانو پیدا فرمایا، اسی تیری ثنا نو بیان فرمانے آ، اللہ اگر تو سانو حکم دے اسی ساری زندگی تیری تسبیح نو بیان کرنے والے بن جاواں گے۔ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، اللہ اگر تو سانو حکم دے اسی قیامت یا دیواراں تک اللہ تیری پاکی نو بیان کر دے رواں گے۔ اللہ اگر حکم دے اللہ اسی رکوع دے اندر زندگی نو بسر کر دیاں گے۔ اللہ اگر حکم دے اسی جس دن تو پیدا کیتا قیامت یا دیواراں تک اللہ قیام دے اندر اپنی زندگی نو بسر کر دیاں گے۔ اللہ اگر حکم دے اللہ تشہد دے اندر اپنی زندگی نو گزار دیاں گے۔ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، اللہ تیری عبادت کرنے واسطے اسی کافیاں۔ اللہ انسان نو پیدا کرے گا، اللہ انسان ایک دوسرے نو قتل و غارت دے اندر شامل ہوئے گا۔ اللہ انسان نو پیدا کرے گا، اللہ انسان تیری نافرمانی کرنے والا ہوئے گا۔ اللہ انسان نو پیدا کرے گا، اللہ انسان اپنی بیٹیاں نو زندہ درگور کرنے والا ہوئے گا۔ اللہ انسان نو پیدا کرے گا، اللہ انسان بیٹیاں دا حق مارن والا ہوئے گا۔ اللہ انسان نو پیدا کرے گا، اللہ انسان بیٹیاں نو جائیداد دے اندروں بے دخل کر دے گا۔ اللہ دنیا دے اندر جتنیاں برائیاں پائیاں جاندیاں نے اللہ انسان انہاں برائیاں نو کرنے والا ہوئے گا۔ کہ اللہ پاک فرماندے نے میرے فرشتیوں جو کچھ میں جاننا، جو کچھ میں علم رکھنا، تسی اس بات تو بے خبر ہو
اس کائنات دے اندر انسان نو پیدا کراں گا جس جگہ تے انسان قتل و غارت کرنے والا ہوئے گا اسے جگہ تے انسان ایک دوسرے دا محافظ بھی ہوئے گا جس جگہ تے انسان لاپرواہی دے اندر زندگی بسر کرے گا اس جگہ تے میرے بندے انسان میری تسبیح نو بیان کرنے والے ہوں گے جس جگہ تے انسان بیٹیاں دا حق مارن والا ہوئے گا اس کائنات دے اندر ایسے انسان بھی موجود ہوں گے جڑا بیٹیاں نو پورا حق ادا کرن گے اللہ پاک نے پھر قرآن دے اندر اعلان فرمایا للہ ملک السماوات والارض اللہ پاک فرما دے نے کہ زمین اور آسمانہ دی بادشاہت میرے کولے اس ساری کائنات دی بادشاہت میرے ہاتھ دے اندر ہے یخلق ما یشاء اللہ فرما دے نے میں جس طرح چاہواں تخلیق کر دیاں گا جس طرح چاہواں انسان نو پیدا کر دیاں گا اللہ پاک فرما دے نے یخلق ما یشاء جس طرح چاہاں کائنات نو پیدا کر دیا یہب لمن یشاء اناسا اگر میں چاہواں تے بیٹیاں ہی بیٹیاں عطا کر دیا ویہب لمن یشاء الذکور اللہ پاک فرما دے نے چاہواں تے بیٹے ہی بیٹیاں عطا کر دیا او یزوجہم ذکرانا و اناسا اگر چاہواں تے بیٹے اور بیٹیاں دونوں عطا کر دیا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا اور اللہ پاک فرما دے نے اگر چاہواں تے بے اولاد رکھ دیا کائنات کے اندر کتنے جوڑے موجود نے جنہاں نو اللہ پاک نے صرف بیٹیاں ہی عطا فرمائیاں نے بندہ ساری زندگی ترس جاندا ہے اللہ ایک بیٹا عطا کر دے لیکن اللہ پاک بیٹیاں تو محروم رکھ دیندے نے اے میرے اللہ پاک دیاں تقسیماں نے یہب لمن یشاء اناسا جس نو چاہے بیٹیاں ہی بیٹیاں عطا کر دیں دے وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ اللہ پاک چاہتے بیٹے ہی بیٹے عطا فرما دیں اللہ پاک بیٹیاں دیاں لینا لا دیں بیٹی تو محروم کر دیں بندہ بیٹی واسطے ترسدا ساری زندگی گزار دیندہ ہے اور اللہ پاک فرما دینے او یزوجہم ذکرانا و اناسا اگر چاہواں بیٹے تے بیٹیاں دوویں ہی عطا کر دیا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا اللہ پاک فرماندے نے چاہواں تے ساری زندگی بے اولاد رکھ دیا بندہ ساری زندگی ترسدا رہندا ہے ساری زندگی تڑپدا رہندا ہے ساری زندگی منگدا رہندا ہے لیکن اللہ پاک فرماندے نے میریاں تقسیماں تے اللہ پاک فرماندے نے راضی ہو جاؤ اور کسے کہنے والے نے بڑا پیارا ترجمہ کیتا ہے اللہ پاک دے حکم دا بڑا پیارا ترجمہ کیتا ہے تیاں دے وے پوت دے وے ہے اس دی رضا تیاں دے وے پوت دے وے ہے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا اللہ پاک دیاں تقسیمہ نے اللہ پاک جنہوں چاہے بیٹے ہی بیٹے عطا فرما دے جنہوں چاہے بیٹیاں ہی بیٹیاں عطا فرما دے اور جنہوں چاہے بیٹے تے بیٹیاں دوویں عطا فرما دے لیکن جس بندے نو اللہ پاک نے بیٹیاں عطا فرمائیاں اس بندے دا مقام کی ہے جس بندے نو اللہ پاک نے بیٹیاں دی رحمت دے نال نوازیا اس بندے نو اللہ پاک نے مقام کی عطا فرمایا ہے اللہ پاک قرآن پاک دے اندر اعلان فرما دے رہے جس وقت میرے محبوب پیغمبر نو مکے دے اندر نبی بنا کے محبوس فرمایا اس مکے شہر دے اندر بیٹیاں دی پیدائش نو برا جانیا جاندا جس گھر دے اندر بیٹی پیدا ہو جاندی اس گھر نو برا سمجھیا جاندا اور اللہ پاک فرماندے نے سورۃ النحل دے اندر وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ اللہ پاک فرماندے نے جدوں کسے بندے نو بیٹی دی خوشخبری دتی جاندی ایدا چہرہ سیاہ ہو جاندا
بیٹا ملے تے خوشیاں، بیٹی ملے تے چہرہ سیاہ ہو جانا، بیٹیاں نو زندہ درگور کر دینا۔ کتنے واقعات موجود نے کہ بیٹیاں نو مکے دے اندر آج بھی وہ قبرستان موجود ہے، وہ کنویں موجود نے جس جگہ تے بیٹیاں نو زندہ درگور کر دیتا جانا۔ اور بیٹی دی عظمت اللہ پاک دے پیارے حبیب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کس انداز دے نال بیان فرمائے۔ حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے، میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، لا تکرہوا البنات فإنہن الموسنات العالیات۔ آقا علیہ السلام فرما دینے، اے کائنات دے لوگو، اے کائنات دے لوگو، بیٹیاں نو برا نہ جانیا کرو، لا تکرہوا، بیٹیاں نو نا پسند کرنا اچھی بات نہیں، بلکہ بیٹیاں تے اونے جڑے ماں باپ دے نال پیار کرنے والیاں نے۔ آقا علیہ السلام نے فرمایا، بندہ منگ منگ کے بیٹے لیندا ہے، لیکن جیڑی بیٹی ہے باپ دی وفات تک، باپ دی وفات تو بعد بھی اپنے باپ دے نال پیار تے محبت کرنے والی ہے۔ آقا علیہ السلام فرما دینے، اللہ پاک نے سورۃ الکہف دے اندر اعلان فرمایا، المال والبنون زینت الحیات الدنیا، اے دنیا دی مال جائیداد، اے دنیا دا کاروبار کوٹھیاں، اے دنیا دی جائیداد، دنیا دا بینک بیلنس، دنیا دا روپیہ پیسہ، والبنون اور بیٹے، زینت الحیات الدنیا، اے دنیا دا مال، دنیا دے بیٹے، اے صرف دنیا دی ہی زینت ہے۔ دنیا دا مال، کاروبار، بڑا کاروبار انسان تے روپیہ پیسہ موجود، کوٹھی بنگلہ، اچھا مکان، اچھی سواری، اللہ پاک نے بیٹے عطا کیتے نے، اللہ پاک فرماندے نے اے دنیا دی زینت ہے۔ اور پھر اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا۔ اللہ پاک فرما دے نے جڑا باقی رہ جاندا ہے، بیٹے دنیا دی زینت ہے، دنیا دا مال دنیا دی زینت ہے، انسان دا کاروبار دنیا دی زینت ہے، انسان دا روپیہ پیسہ بینک بیلنس ہے، یہ دنیا دی زینت ہے، باقی کی رہ جاندا ہے، والباقیات الصالحات۔ علامہ قرطبی تفسیر قرطبی دے اندر لکھ دینے، یعنی البنات الصالحات، اللہ پاک نے جرا بیان فرمایا والباقیات الصالحات، اس تو مراد انسان دیاں نیک بیٹیاں نے، ہن عند اللہ لآبائہن خیر ثوابا وخیر عملا۔ اللہ پاک نے جڑا اعلان فرمایا والباقیات الصالحات، انسان دیاں نیک بیٹیاں نے، جڑا بندہ دنیا دے اندر اپنی بیٹیاں دی اچھی تربیت کردا ہے۔ اور میرے محبوب پیغمبر نے فرمایا، جیڑا بندہ دنیا کے اندر اللہ پاک اس نو بیٹیاں عطا فرمائے اور اے اپنی بیٹیاں دی پرورش دین اسلام دے عین مطابق کردا ہے، اللہ پاک اس بندے نو میرے نال جنت دے اندر داخل فرمان۔ حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرماندے نے، مسند احمد دے اندر روایت نقل ہے۔ حضرت عقبہ بن عامر فرماندے نے، میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، من کان لہو ثلاثۃ بنات فصبر علیہن وأطعمهن وسقاهن وكساهن
من جدته کن لہو حجابا یوم القیامہ. آقا علیہ السلام فرمان دینے اے کائنات دے لوگو، اللہ پاک نے جس بندے نو 3 بیٹیاں عطا فرمائیاں. کنیاں بیٹیاں؟ 3 بیٹیاں جس بندے نو اللہ پاک نے عطا فرمائیاں. آقا علیہ السلام فرمان دینے من کان لہو 3 بنات، 3 بیٹیاں اللہ پاک نے اس بندے نو عطا فرمائیاں. فصبر علیہن، اس بندے نے اس بات تے صبر کیتا. 3 بیٹیاں اللہ پاک نے عطا فرما دیتیاں، انہاں 3 بیٹیاں دی پیدائش سے اس نے صبر کیتا. آقا علیہ السلام فرمان دینے وَأَطْمَعْهُنَّ، جتنی اللہ پاک نے اس نو توفیق دیتی، اس نے اپنی بیٹیاں نو اچھا کھانا کھلایا. وَسَقَاهُنَّ، اچھا پانی پلایا. وَكَسَاهُنَّ، اچھا لباس پہنایا. من جدتہ کن لہو حجابا یوم القیامہ، ایدہ بیٹیاں دی پیدائش سے صبر کرنا، بیٹیاں نو جتنی اللہ نے توفیق عطا فرمائی، اچھا کھانا کھلانا، اچھا پانی پلانا، جتنی اللہ نے توفیق عطا فرمائی، اچھا لباس پہنانا، تے قیامت والے دن ان 3 بیٹیاں دی پرورش دی وجہ تو اللہ پاک جہنم تو پردہ عطا فرما دیں گے. جنہوں 3 بیٹیاں عطا فرمائیاں انہیں اس دی پرورش تے صبر کیتا. صبر کس بات تے؟ موجودہ دور دی بات کرا، بیٹی دی تربیت کرنا انتہائی مشکل عمل ہے. اپنی زندگی دا اکثر حصہ بیٹی دی پرورش تے خرچ کرنا پڑے گا. صبح سکول چھڈ کے آؤ، شام نو واپس لے کے آؤ، جتنے اس نے معاملات نے خود اپنی نگرانی کے اندر دیکھو. اور آقا علیہ السلام نے جس وقت اس حدیث کو بیان کیتا، ایک صحابی رسول کھڑے ہوئے فرمان لگے اے اللہ دے پیغمبر، اللہ پاک نے مینوں 2 بیٹیاں عطا فرمائیاں، کیا میرے واسطے بھی قیامت والے دن جہنم دی اگ تو پردہ ہوئے گا؟ تے صحیح بخاری دی اندر روایت نقل ہے، میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے فرمان دینے آقا علیہ السلام نے فرمایا من عال جاریتین حتی تبلغا جاء یوم القیامت انا وہوا وزم اصابعہو. آقا علیہ السلام فرمان دینے من عال جاریتین، اللہ پاک نے جس نو 2 بیٹیاں عطا فرمایا، اللہ پاک نے جنو 2 لقطے جگر عطا فرمائے، اللہ پاک نے جس گھر دے اندر 2 بیٹیاں نو پیدا فرمایا، اللہ پاک نے جس گھر دے اندر 2 رحمتاں نو نازل فرمایا، جیڑا بندہ انہاں دی تربیت دین اسلام دے مطابق کرے گا، دین اسلام دے احکامات دے مطابق اپنی بیٹیاں دی پرورش کرے گا. کس طرح پرورش کرنی ہے؟ جس طرح زکریا علیہ السلام نے حضرت مریم دی پرورش کی تھے. حضرت مریم علیہ السلام جس طرح اللہ پاک نے قرآن دی آیتاں بنا دیتیاں، حضرت مریم علیہ السلام دی پرورش، حضرت مریم علیہ السلام دی زندگی گزارنا، حضرت مریم دی زندگی نو اللہ پاک نے قرآن دی آیتاں بنا دیتا. اسی طرح اپنی بیٹیاں دی تربیت کرنی ہے. جس طرح اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرما دیا نے، اما جی عائشہ فرما دیا نے ایک دن میرے کول ایک عورت آئی، یہ 2 بیٹیاں نے. اما جی عائشہ فرما دیا نے میرا دل چاہیا کہ میں انہاں دی مہمان نوازی کرا، اپنے گھر دے اندر گھر دے برتناں نو ٹٹولیا، دیکھیا، کھولیا برتناں نو، لیکن سوائے پانی اور ایک کھجور تو کوئی چیز نہ ملی. اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ایک کھجور اٹھائی اور اس عورت دے ہاتھ کے اندر پکڑا دیتی. میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ
सल्लल्लाहु अलैहि वसल्लम जिस वक्त घर दे अंदर आए, अम्मा जी आयशा ने इस मामले नू जिक्र फरमाया। अम्मा जी आयशा फरमांदियां ने इस औरत दे हाथ दे अंदर मैं एक खजूर पकड़ा दी, इसने इस तरह खजूर दे दो टुकड़े कीते, एक एक बेटी नू पकड़ा दिता, दूसरा दूसरी बेटी नू पकड़ा दिता। अम्मा जी आयशा फरमांदियां ने क्या अल्लाह दे पैगंबर मैनू मामला बड़ा अजीब लगा, मैं बच्चियां समझ के दरगुजर कीता। इस औरत दी मेहमान नवाजी दे अंदर घर दे अंदर जेड़ी एक खजूर मौजूद है, मैं इस औरत नू पकड़ा देते। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने फा अहसना इलैहिन्ना व कुन्ना लहू सितरम मिनन नार। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने इस औरत नू अल्लाह पाक क़यामत वाले दिन जहन्नम दी आग तो पर्दा अता फरमा देंगे। किस वजह तो पर्दा अता कर दिता जाएगा? इन्हें अपने नालों ज्यादा अपनी बेटियां दी कदर की थी, खुद भी खा सकती सी, लेकिन इसने अपनी बेटियां नू खजूर दो टुकड़ियां दे अंदर करके पकड़ा देते। जिस वक्त बंदा दीने इस्लाम दे मुताबिक अपनी बेटियां दी परवरिश करेगा, अपनी बेटियां दा कुरान दे नाल ताल्लुक बनाएगा, जिस वक्त बेटियां कुरान दा तर्जमा पढ़न गिया, जिस वक्त बेटियां उम्महातुल मुमिनीन दी सीरत पढ़न गिया, उस वक्त इन्हां नू कुरान दा इल्म होएगा। मेरे महबूब पैगंबर दी असहाब दा सीरत पता चलेगी। और किसे कहने वाले ने बेटी दी अजमत ते बड़े प्यारे अशार कहे ने, जो बेटी बहन पाबंद कुरान दिए, जो बेटी बहन पाबंद कुरान दिए, नाले आका दे फरमान दिए, ओटे रहमत रब रहमान दिए, सोना रहमत दिया चढ़िया ला गया। जिस घर दे अंदर अल्लाह पाक ने बेटियां नू पैदा फरमाया, सोना रहमत दिया चढ़िया ला गया। दो बेटियां जिन्ने पालियां, दो बेटियां जिन्ने पालियां, ओनू पाक नबी फरमा गया। होया साथ नसीब नबी दा, बड़े आला रुतबे पा गया। बेटी खुशबुआं परया फल लोको, बेटी खुशबुआं परया फल लोको, जेड़े मिलन ना बाजारों लोको, एते हीरा है अनमोल लोको। मैं गल इथे मुकदी मका दिया, दो बेटियां जिन्ने पालिया, ओनू पाक नबी फरमा गया। मेरे महबूब पैगंबर ने फरमाया, मन आला जारियतैने दखलतु व अना हुआ फिल जन्ना। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, अल्लाह पाक ने जिस बंदे नू दो बेटियां अता फरमाइया, जिस बंदे नू अल्लाह पाक ने दो बेटियां अता फरमाइया, इन्हें दीन इस्लाम दे मुताबिक इन्हां बेटियां दी परवरिश की थी। आका फरमांदे ने, दखलतु अना व हुवल जन्ना कहा तैनी व अशारा बि असाबिही। आका ने अपने हाथ में इस तरह बुलंद किया। आका फरमाते ने, जिस तरह मेरिया दोनों उंगलियां कठिया ने, जिन्हें अपनी दोनों बेटियां दी परवरिश दीन इस्लाम दे मुताबिक की, क़यामत वाले दिन जिस तरह ये दो उंगलियां अलहदा नहीं हो सकदियां, इसे तरह बेटियां दी परवरिश पाने वाला मेरे नाल जन्नत दे अंदर जाएगा। बेटी दा मुकाम इतना बड़ा है कि जदों बेटी दी परवरिश दीन इस्लाम दे मुताबिक करो और दीन इस्लाम दे मुताबिक जिस वक्त जवान हो जाए निकाह करो, तो फिर मेरे महबूब पैगंबर ने बशारत फरमाई कि जिस तरह हाथ दियां दोनों उंगलियां अलहदा नहीं हो सकदियां, इन्हां नूं अलहदा नहीं किया जा सकता,
اسی طرح میرے نال او بیٹیاں دی پرورش کرنے والا بندہ جنت دے اندر داخل ہوئے گا۔ دعا ہے اللہ رب العالمین جنہاں نو بیٹیاں دے نال نوازیا، اللہ پاک انہاں نو بیٹیاں دی قدر کرن دی، بیٹیاں دی تربیت کرن دی توفیق عطا فرمائے۔ جڑے میرے برا بیٹیاں تو محروم نے، اللہ پاک انہاں نو بیٹیاں دی رحمت نوازے، اور جتنے بھی بے اولاد نے اللہ پاک انہاں نو اپنی رحمت دے نال اولاد عطا فرمائے۔ واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم۔